ربا تینوں تیری کبریائی دا واسطہ ہی اسماعیل عتیق دی جان کٹے قرآن پڑھ دیاں ہی کٹ لئی مینوں رب دی عزت دی قسم ہے مڑا منہ شاید ڈراموی قرآن پاک دی مٹھاس دا مقابلہ نہیں کر سکدے سن ذرا دھیان نال وا اسماعیل والیسع وا یونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذریاتهم وإخوانهم واجتبیناهم وہدیناهم إلی صراط مستقیم ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی حضرات میری طرف دیکھنا میں نتیجے تے پہنچن لگا نتیجہ نکلن لگا جے قرآن سنو قرآن دا ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون اللہ ذوالجلال نے 18 نبیان دا تذکرہ کر کے فرمایا انہاں وچوں کوئی بندہ شرک کر لیندا تے میں انہاں دیاں نیکیاں ضائع کر دینیاں سن شرک کسے حال اندر بھی اللہ پاک نو برداشت نہیں حضرت بلال نے مارا کھادیاں میں شرک دے قریب نہیں گئے ایک مرتبہ توبہ کر لیے دوبارہ حضرات پھر اس گناہ دی طرف کبھی نہیں لوٹے مارا کھانیاں برداشت نے تے اللہ پاک نے بلال دیاں ماراں دا مول پایا آج بلال آزاد ہو گیا ہے حضرت ابو بکر نے آزاد کروا کے نال لیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پہنچے آقا فرماندے نے اٹھ کے کھڑے ہو گئے بلال نو سینے لایا تے جدو نبی پاک دے سینے نال بلال دا سینہ لگ گئے اکھاں ڈل پئیاں خوشی دے آنسو نکل پے آقا فرماندے نے پیارے بلال کی حال طبیعت کیسی رو کے آندے نے سونے ہو پہلے بڑیاں تکلیفاں تواڈی زیارت کی تھی ہے اللہ پاک نے ساریاں تکلیفاں دکھ دور کر دیتے ہیں ہن بلال نبی پاک کو لائے مکے دے اندر محبت بھری زندگی گزار رہے میرے آقا نے ہجرت کی تھی تے حضرت بلال بھی ہجرت کر کے مدینے چلے گئے جدوں دا کلمہ پڑھے آزاد ہوئے آخری دم تک جدوں میرے آقا دنیا تو گئے بلال نے حضرت بلال دی خدمت نبی پاک دی خدمت والا بوجھ اپنے کندیاں تے چکے ہے بلال دن رات نبی پاک دی خدمت کرتا پیارے ادھر ویکھو مینوں رب دی قسم ہے پوری زندگی نبی پاک نے اپنے کپڑیاں نو کدے جیباں نہیں سن لوائیاں درم و دینار پیسے کول نہیں سن رکھیا کر دے آقا بلال نو پکڑایا کر دے جو لینا ہوندا بلال کو لیندے بلال فرماندے نے نبی پاک دی پونجی اساسا خدا دی قسم سب کچھ میرے کول خرچہ بھی میرے ہتھوں ہوندا آمدن بھی میرے کول ہوندی حضرت بلال گلیاں حضرت بلال بازاراں وچوں سودا سبزی کر دیاں جیڑیاں ضرورت والیاں چیزاں خرید کے لے آ کے نبی پاک دے کرے دیا کر دے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر اندر جاندے حضرت بلال برتن پانی دا لے کے وضو کرواندے آپنوں مسواک بنا کے دیندے آپ دے دائیں بائیں خدمت لئی ہر حال اندر میرے آقا دی خدمت لئی کر دیکھا سارے کام کاج بلال دے ذمے حضرات سفر دے اندر خدمت بلال دے ذمے انجی وقت گزری جاندے میری طرف ویکھے آجے اے بلال دیاں ماراں دا مول پہ ہے بلال دیاں
دیاں ڈانگاں دا مل پہ ہے۔ ایک بڑی کمال حدیث سنان لگا، ایک مشرک اے بلال نو ملے آندہ چودھری بڑے پیسے والا، آندہ بلال تو جدو تینو ضرورت پہ کسے پیسے خرچے دی میرے کل قرضہ لے لیا کر، تے جدو ضرورت مک جائے آ جان پیسے واپسی دے دیا کر۔ حضرت بلال فرماندے نے مینوں نبی پاک پیسے دیا کر دے، جدو کوئی غریب بندہ آ جاندہ آقا فرماندے نو راشن پانی لے دے، کسے نو میں کپڑے لے کے دیندہ، کسے نو چادرہ لے کے دیندہ، کسے نو اناج لے کے دیندہ، جیڑا نبی پاک دے کول آ جائے آقا فرماندے بلال جا بازار اندر اندوں کوئی سودا سلف تے خرچہ پانی دے دے۔ حضرت بلال فرماندے اگر میرے کول پیسے نہ ہوندے میں دکانہ تو دار سودا لے کے خدا دی قسم غریبانہ نبی پاک دے قیم تے تعاون کردہ اور مسلسل اسے طرح کر دیا۔ ایک دنوں مشرک نے آفر کی تھی میں تھوڑے پیسے دے کل ادارے لے کے پیسے میں غریبانو نبی پاک دے قیم تے راشن پانی لے دیتا۔ ایک مہینے دی مولت جدو دن آگے ایک دن چودھری دنال 4-5 بندے تے میں نو آندہ بلال 4 دن رہ گئے نے میرے بقایا پیسے، تے بلال نو آندہ اگر میں نو 4 دن بعد پیسے نہ دیتے جدو دینے سن تے آندہ لے لیا کر کوئی حرج نہیں، تے جدو لین دیواری آئی اکھاں بدل گئیاں رویہ بدل گیا۔ 3-4 چودھریاں نو ایک کے حضرات تب کے مارن لگ پیا، اوے بلال گل سن 4 دن بعد اگر تو میرا قرضہ نہ لٹایا میں دوبارہ تینوں جویں پہلے غلام سے غلام اپنا غلام بنا لواں گا، میں تیرے کل بکریاں چرواواں گا۔ انہیں حضرت بلال نو ڈانٹے ہیں تے نالے بھی کیا ہے میں نو 4 دن بعد میرا قرضہ واپسی چاہیے دے۔ حضرت بلال آنکھو رضی اللہ تعالیٰ نو آندے نے سونے ہو جس چودھری کل میں قرضہ لے ہے وہ بدتمیزیاں تے اتر آیا ہے، وہ میں نو دب کے مار رہا ڈانٹ رہا کی کریے میرے کل پیسے ہے ہی نہیں۔ حضرت بلال فرماندے نے میں اپنی ذات اتے 1 روپیہ بھی خرچ نہیں کیتا، محبوب جی غریباں ماڑیاں نال تاون جدو پیسے دینے سن ادو چودھری بار بار خود کہندا جتنے چاہی دینے لے جا، جے لے لینے ہن تمیزیاں تے اتر آیا ہے میرا دل کرتا ہے میں مدینہ چھڑ کے نس جاؤں۔ بلال فرماندے نے میرے کل قرضہ دین لی پیسے ہے ہی نہیں، جڑے مقروض نے میں دعا کرنا رب اپنے خزانیاں تو انہاں دی مدد کرے، آمین کہو۔ بلال کہہ رہے رضی اللہ تعالیٰ نو سونے ہو میرا دل کردے مدینہ چھڑ کے کسے مسلمان قبیلے دی اندر جا کے چھپ جاواں، جدو پیسیاں دا بندوبست ہوئے گا تے آ جاواں گا، ہن میرے کل کچھ بھی نہیں محبوب جی جدو مال غنیمت تواڈے کول بہت آئے گا پھر میں آ جاواں گا۔ اے گلاں کر کے بلال چلے گئے، اپنی سواری تیار کر لی، حضرات کوئی راشن پانی کوئی تیر تلوار چک لے ہے کہ میں فجر تو پہلا تہجد ٹائم مدینہ چھڑ دینا نس جانا۔ رضی اللہ تعالیٰ نو ادھر فجر تو پہلے ایک بندہ دوڑ کے بلال کو لایا، اے بلال پیارے جی فرمایا تینو نبی پاک بلا رہے نے جلدی کر نبی پاک دے کول حاضر ہو۔ بلال جلدی نہ نبی پاک کو لائے، خدا دی قسم جدو آئے تے بار 4 اونٹنیاں بیٹھیاں نے غلے اناج نہ لدی ہوئیاں بار گلی دی اندر۔ آقا فرماندے نے بلال بیک کے آئے 4 اونٹنیاں بار بیٹھیاں جی سنے ہو، فرمایا پریشان نہیں ہونا، اے اللہ پاک نے تیرا قرضہ اتارن لی 4 اونٹنیاں غلے سمیت بھیج دتیاں نے۔ اور بلال پریشان نہیں ہونا رب نے مدد کی تھی۔ ہن تسی مینوں دسو پہلے سنیا جے بلال نو تو ہی دی وجہ نہ بڑیاں ماراں پئیاں، ہن مینوں بول کے دسو تاکہ میرے سینے اندر ٹھنڈ پے حضرت بلال دیاں ماراں دا رب نے مول پایا کہ نہیں؟ مول پہ گیا۔ خدا دی قسم بلال نے سارا قرضہ اتار دیتا ہے۔ فرمایا سونے اجے بھی پیسے بچ گئے۔ آقا فرماندے نے جب تک پیسے غریباں مال
ماڑیاں دے اندر تقسیم نہ ہون اتنی دیر تک میں کرے نہیں جانا. حضرات یہ تقسیم جاری رکھی. سارے پیسے جڑے بچے کھچے نے غریباں ماڑے اندر تقسیم کیتے. پھر جا کے نبی پاک اپنے کرے گئے. پیاریو جڑیاں مارا بلال نے کھادیاں رب نے مل پایا. اجے بھی گل سمجھ نہیں آئی. آقا فرماندے نے بلال معراج دی رات میں جنت دی سیر کر کے آیا. میں ویکھیا جنت اندر تیرے پیراں دی کھڑاک تردا زمین تے میں پیراں دی آواز جنت اندر کی کرنا ہے. حضرت بلال آندے نے سونیو جدوں مسجد اندر جانا وضو کر کے 2 رکعتاں پڑھنا خدا دی قسم بلال تردا زمین تے وے پیراں دے کھڑا کرشے بریم تے جا رہے. رب نے مل پا دیتا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ بن عمر ایک دن آئے. آندے نے بلال تینوں مبارک ہوئے. فرمایا قاضی. فرمایا بلال میں نبی پاک کو سنے ہیں. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں بھی موجود ہوں گا تے میرا بلال میدان حشر اندر اس حالت اندر آئے گا. اونٹنی دے پیر سونے دے ہونگے اندیاں مہارا یاقوت مرجان دی ہونگیاں. میدان معاشر اندر اللہ پاک فرمان گئے بلال آ ذرا میرے عرش دے قریب آ جا. عرش دے پاوے دے قریب آ جا. اللہ پاک فرمان گئے بلال دنیا تے اپنے محبوب دے کہن تے اذانہ دیندہ سے اوہ مؤذنہ آج اپنے خالق مالک اپنے رب دے کہن تے میدان معاشر اندر اذان کہہ دے جڑی اذان مدینے دیندہ سے. حضرت بلال میدان معاشر اندر اذان کہن گے اور جتنے قیامت تک مؤذن آن گے تمام مؤذنہ دا سردار اللہ پاک نے بلال نو بنا دیتا ہے. اے رب نے ماران دا مول پایا ہے. آقا فرماندے نے مکہ فتح ہو گیا بلال چھاتے چڑھ جا ذرا اذان دے دے. اذان دے رہے نے گلیاں دے اندر نظر گئی حضرت بلال دیاں ڈیکران نکل گئیاں. فرماندے نے اے او گلیاں نے جتھے میں نو ماراں پیندیاں آج میں نبی پاک دے قدم اندر آیا. رب نے بیت اللہ دی چھاتے اے عظمتہ شانہ دی دی اذان قیم دا مقام. ایک وقت تو سی مکہ دے مشرک آہد کلمہ نہیں سن پڑھن دیں دے مارا کھا دیاں. رب نے مل اتنا پایا ہے بیت اللہ دی چھاتے توحید دے نغمے بلال پڑھی جاندے. رسی اللہ تعالیٰ نو میرے آقا نے اپنا مؤذن بنایا ہے. سفر حضر مدینے اندر حضرت بلال اذانہ دیا کر دے. اے ڈیوٹیاں نبی پاک نے بلال دیاں لا دیاں. حضرات خدمت کر دے مسواکاں بنا کے دیں دے. اتنی محبت دن گزر دیاں ربیع الاول دی 12 آئی. آمینہ دے لال دنیا تو تشریف لے گئے. حضرت بلال رضی اللہ تعالیٰ نو روندے پھر دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ربیع الاول دی 12 اونٹ دے بچے دے پاؤں جل دینے. اے ٹیم گود امی عائشہ دی نبی پاک تشریف لے گئے. امی عائشہ اٹھ کے حجرے دی کھڑکی کھولی مسجد نبی اندر آواز ماری اے نبی دیو یارو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نہیں رہے. صحابہ دیاں ڈیکران نکل گئیاں روندے پھر دینے. پورے مدینے اندر قیامت صغریٰ پر پاؤ جاندی ہے. حضرات روایات اندر ہوندہ ہے چونکہ صبح دا ٹائم ہے 2 بجے تیز ہو رہی ہے. حضرات میری طرف دیکھنا ایک بکریاں دا چرواہا بکریاں چران والا بکریاں دا ریوڑ لے کے مدینے و بار بکریاں چران جا رہے ہیں تے کدے ڈگ پہندہ ہے کدے کھڑا ہو جاندہ ہے کدے ڈگ پہندہ ہے تے کدے کھڑا ہو جاندہ ہے. حضرت ابو بکر صدیق دیاں نظرہ پہیاں رضی اللہ تعالیٰ نو فرمایا اوہ بھتیجیا کی گل ڈگنا تے
کھڑا ہونا ہے، اے رو کے آندا ہے چاچا کیا تانوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے نے۔ ابو بکر دیاں آہیں نکل گئیاں، دوڑ کے اپنی بیٹی عائشہ دے حجرے اندر آئے۔ بخاری اندر لکھے ہے نبی پاک دے چہرے تو کپڑا ہٹایا ابو بکر نے، نالے متھا چمے تے رو کے کئی جاندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرہ پاک تائی۔ حضرت ابو بکر رو رو کہندہ صدیق پہلا میں مر جاؤندا دکھ حبیب والا جریا نہیں جاؤندا نبی محمد میری قبر تے آوندا تا ہندی آسانی میرے تائی۔ ابو بکر رو رہے رضی اللہ تعالیٰ عنہ، عمر رو رہے، حضرات صحابیات رو رہیاں، ازواج مطہرات رو رہیاں، بیٹی فاطمہ رو رہی، ڈر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے، دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے۔ علی پاک رو رہے نے، حسنین کریمین رو رہے نے۔ میں تواڈے کول پوچھنا چاہنا بلال غلام دا کی بنیا ہوئے؟ بلال دا تذکرہ رضی اللہ تعالیٰ عنہ کرنا چاہنا۔ اے ڈکتے پھرتے نے کسے کے ابو بکر بلال نو اللہ جانے کی ہو گیا ہے، وہ ڈکتا پھرتا ہے کہہ رہے ہوں میں مدینے رہنا ہی نہیں، آؤ ذرا سمجھاؤ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، آکے آندے نے بلال میں بڑا ابو بکر مزید دکھ صدمے برداشت نہیں کر سکتا۔ اوہ نبی پاک دیو یارو اپنے آپ نو سامبو حوصلہ کر۔ بلال رو کے آندے نہیں ابو بکر میں امیہ دا غلام سا، تو میں نو خریدے اپنی غلامی لئی، یا اللہ دی رضا لی خرید کے آزاد کیتا۔ ابو بکر آندے نے بلال کیوں انج دیاں گلاں کری جانا ہے، میں تے اللہ دی رضا لی تنو خرید کے آزاد کیتا ہے۔ حضرت بلال فرماندے ابو بکر پیاریا جے اپنی غلامی لئی خریدے آئی پھر میں بلال تیرا غلام تیری اجازت بغیر قدم نہیں چکاں گا۔ جے اللہ دی رضا لی خرید کے آزاد کیتا، آزاد بندے مرضیاں دے مالک ہندے نے، ہن میرا مدینے دل نہیں لگدا، میں مدینے نہیں ہو رہنا۔ او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پئیاں لمبیاں جدائیاں نے، جنہ دی خاطر میں مارا کھائیاں نے، او چند دسدا نہیں۔ حضرت بلال رو رو کہی جاندے جدوں دا دفن کیتے احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بچارے نو، ترس دیاں اکھاں اس نظارے نو پر چند دسدا نہیں۔ فرما دے میں مر جاواں گا، میرے کو اذان نہیں پڑھی جاندی، ممبر خالی ہے، مصلی خالی ہے، میں مدینے نہیں ہو رہنا۔ حضرت بلال نے آقا دی وفات دے بعد مدینہ چھڑ دیتا، دمشق ڈیرے لال ہے۔ ابو بکر دا دور گزر جاندہ رضی اللہ تعالیٰ، عمر دا دور آیا، جدو بیت المقدس فتح ہوئی گل لمبی ہے، میں اشارہ کرنا چاہنا آخری گلن گل مکاواں۔ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو
بیت المقدس فتح کرن لئی مدینے تیاری کر کے صحابہ سمیت خود تر پہ حضرت عمر دا ایک غلام جیندہ نام اسلم ہے عمر فرماتے نے اسلم سواری اکو کدے تو سواری تے بے جایا کر تے میں مہار پکڑ کے پیدل ترنا تے کدے میں بے جاواں تیری سواری تے تو پیدل تریا کر اسی طرح سفر طے کر دیا حضرات رستے اندر عمر دی جتی ٹوٹ گئی رضی اللہ تعالیٰ نو او بیت المعمور اندر آنے والوں لاہور والے گل سنے آنجے عمر دے پیروں والی جتی ٹوٹ گئی جتی چکی تے ہاتھ نال پکڑ کے جتاں کر لی جتی ایک ہاتھ اندر مہار کدے باں تھک جاوے انج کر لین کدے انج کر لین جیڑا جسم تے کپڑیاں دا جوڑا پایا خدا دی قسم 18 ٹانکے لگے جگہ جگہ تو ٹانکے تے جدو بیت المقدس قریب آئی غلام اسلم آندہ امیر المومنین لوگ کی کہنگے آؤ تسا سواری تے بہ جاؤ میں پیدل ترنا فرمایا نانا اسلم لوگاں دی پرواہ نہیں میں نو رب دا ڈر لگ رہے رب کی کہے گا میری ترن دیواری تے میں تینو توریا تے رب نے پوچھ لیا قیامت نو جواب کی دیاں گا حضرات ابو عبیدہ بن جراح اے نبی پاک دے صحابی رضی اللہ تعالیٰ عنہ اے سپہ سالار تے علاقے دے قائد تے لیڈر حضرت عمر نے گورنر بنایا ہے حضرت ابو عبیدہ گوائے آکے حضرت عمر دی کیفیت ویکھی پھٹے پرانے کپڑے ٹوٹی جتی ہاتھ اندر بھڑی تے پیدل ابو عبیدہ دیاں تائیں نکل گئیاں فرماتے نے امیر المومنین ہے کی کرنا ہے بڑے بڑے عیسائیاں دے پادریاں نال ملنا ہے تو سا بیت المقدس فتح کران آئے ہو تے ٹوٹیاں چپلیاں تے جتیاں پائیاں پھٹے پرانے کپڑے لوگ کی کہن گے عزت دا سوال ہے کپڑے چنگے پالو میں جتی نوی لیا دواں پالو کپڑے نوے پالو حضرت عمر نو غصہ چڑھ گیا فرمایا ابو عبیدہ گل سن لے تو آج نبی پاک دا صحابی نہ ہوندا میں تینو ڈانگا تے سوٹے پھیرنے سن میں تینو درے ماردا کیوں تو نبی پاک دا صحابی ہے جا تینو معاف کیتا تے گل سن لے کپڑیاں جتیاں دے اندر خدا دی قسم کپڑے تے جتیاں دے اندر اللہ پاک نے عزت نہیں دے رکھی عزت اللہ پاک نے دین اسلام دے اندر رکھی ہے عمر فرماندے ہوئے ابو عبیدہ بھول گیا ہے جتیاں کپڑیاں دے اندر عزت نہیں عزت دین اندر عزت اسلام اندر انجی ترے جا رہے ہیں بے عیسائیاں پادریاں بیکھیاں ایک کاندہ جڑا سواری تے بیٹھا ہو امیر المومنین نے دوجہ پادریاں دے نانا تورات انجیل اندر لکھے ہے مسلمانہ دا دوجہ خلیفہ جڑا بیت المقدس فتح کرنا آئے گا پیدل ترے گا سواری تے غلام ہوئے گا اے پیدل کرن والا عمر ہے عیسائیاں چابیاں چکیاں تے عمر نو آندے نے امیر المومنین لڑائی جھگڑا نہیں اے چابیاں پڑھو بغیر لڑائی تو بیت المقدس فتح ہو گئی صحابہ جمانے اے تے حضرت بلال بھی لشکر اندر آئے نے حضرت عمر آندے نے ساتھیو تو آٹے دل بھی کوئی تمنا ہے تے دسو بیت المقدس فتح ہو گئی ہے ساتھی آندے نے بیت المقدس اندر ساڑھے دل دی تمنا پہلی نماز تساں پڑھاؤ اس نماز واسطے اذان نبی پاک دا بانگا بلال دے دے وے بلال نو کو اذان دے دے وے حضرت عمر فرمان دے بلال ادھر اذان دے آندہ سونیو میرے کل دوبارہ زخم نہیں جرے جان دے جدو آمینہ دے لال تر گئے نے ادو دیاں سانا میں دینیاں چھڑ دیتیاں نے اے دکھ زخم میرے تے کلو برداشت نہیں ہوندے حضرت عمر نے فرمایا حکمن کہہ رہے اذان پڑھی اشہدو ان محمد الرسول اللہ ایتھے پہنچے بلال دیاں ڈیکران نکل گئیاں صحابہ رو رہے میں او نبی پاک دے دور دیاں گلہ یاد آ گئیاں روندیاں اذان مکمل کی تھی اذان دے کتنی دیر بعد تک روندے رہے عمر نے جماعت کروائی رضی اللہ تعالیٰ جماعت اندر بھی روندے رہے ایک قافلہ مدینے آگئے ہیں